حضور دے یاراں دا بن جا تو بدار حضور دے یاراں دا بن جا تو بدار حضور دے یاراں دا بن جا تو بدار حضور دے یاراں دا نہ کر تو انکار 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 حضور دے یاراں دا بن جا تو بدار حضور دے یاراں دا بن جا تو بدار رتبہ صدیق دا تو سرکار تو پوچھتا سے حوصلہ یار غار دا غار تو پوچھتا سے رتبہ صدیق دا تو سرکار تو پوچھتا سے حوصلہ یار غار دا غار تو پوچھتا سے تکتا سے تو پیار حضور دے یاراں دا تکتا سے تو پیار حضور دے یاراں دا نہ کر تو انکار حضور دے یاراں دا میں کلام دے وچوں ایک شعر بھی پڑھ کے بل میں مولا علی دے شان پڑھنے تے میرا بانی کیونکہ میں بھی بانی ہاں تے الحمدللہ جڑے اس بزم دے وچ سارے صدر ہیں بھائی غلام یاسین سواگی صاحب انہاں حکم کیتے بھائی پیر سواگ دے سیرے تے دو شعر بھی لازمی ہے کیونکہ انہاں دا سایہ زیر سایہ اے محفل الحمدللہ جاری و ساری ہوندی ہے نعرے تکبیر ڈھلا نہ ماشاءاللہ سارے علاقے دی پہچان حضرت علامہ مولانا استاد قاری مشتاق احمد چشتی صاحب سٹیج دی زینت بنن گج وج کے نعرہ نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری میں ایک کلام دا بھی آخری شعر پڑھنا چاہنا تے سنیا کو ایک میسج دیونا چاہنا خوشخبری دیونا چاہنا توجہ کرے سے کہ سنی کا وچ نہ کر پے جاوا